السلام علیکم، کی حال اے ناظرین، ٹھیک ٹھاک او؟ میں ہاں تہاڈا اپنا دوست رانا مجاہد۔ تسیں ویکھ رہے او ساڈا چینل let's fly together. تے ناظرین، ویڈیو اگر پسند آئے تے چینل وی سبسکرائب کریا کرو تے شیئر کریا کرو تے لائک کریا کرو۔ کل تہانوں آکھیا سی کہ انشاءاللہ داتا the performance تہانوں وکھاواں گے۔ تے لائیو ویکھو، شٹالا وڈھیا جا رہیا اے۔ ایہہ وڈھ وڈھ کے پچھے لایا دا ڈھیر۔ ایہہ ناظرین، ایہہ ویڈیو بنان دا بس ایہی ہوندا اے اک مقصد کہ چلو پرانی یاداں تازیاں ہوندیاں نیں پنڈ دیاں۔ جیہڑے لوکی باہر رہندے نیں، اوہناں ویکھ کے تے پرانی یاداں تازہ ہوندیاں نیں۔ تے ویکھیا کرو تے لائک we کریا کرو۔ ایہہ نا ریتی اے ٹکورا، 10-15 منٹ وڈھ کے تے بعد چ فیر لانا پیندا ٹکورا، فیر تیز ہو جاندا داتر، فیر ذرا صحیح وڈھے جاندے سوکھے۔ ایہہ کنک اے دوستو، بدل لتھا دا سی رات دا تے پہلاں وی مصالحہ کھلار لیا سی ایتھے، تے ہن فیر مصالحہ کھلارنے پئے آں۔ ایہہ بدل لتھا تے سی، بدل ہی بڑا پیندا پیا تے کنک نوں مصالحہ پانا سی، تے ایس واسطے کار دے اُتے مصالحہ رکھ لیندا سی کہ چلو بارش ہوئے تے فیر بندہ ڈگی دے وچ رکھ لیندا اے، فیر کڈھ لیندا، فیر کھلار لئیدا اے۔ ایس واسطے ایہہ کار تے رکھ کے مصالحہ لیاندا سی۔ ایہہ کنک اے، اوہ چھوٹا بھائی اوہ کھلاردا پیا مصالحہ، اوہ وی تہانوں وکھانے آں کس طرح مصالحہ کھلار رہیا۔ ایہہ ایتکی ناظرین بڑا کنک بدل بارشاں ہوئیاں نیں، جیہدی وجہ نال کنک صحیح نہیں۔ ایہہ کار اے ماشاءاللہ ساڈی، تے ایہہ کار تے لیاندے نیں، مصالحہ لیاندا اے۔ صرف ایہہ اس تورا پیا دا، باقی اوہنے پا رہیا دا مصالحہ۔ اک تھاں رہندا سی ایہہ، تے اوہنوں وی کھلار رہے آں۔ ایہنوں ذرا پانی دی مار پئی دی اے۔ ایہہ ویکھیا جی، پانی کھلوتا بارش دا، تے مصالحہ کھلار رہے آں۔ ایسے وی اوہناں نوں کھلاردا ای مصالحہ، اوہناں نوں کھلاردا۔ ایہہ ویکھو، ایہہ چھوٹا بھائی اے ماشاءاللہ، مصالحہ کھلاردا پیا۔ ایہہ نال گانے لائے دے نیں تے نال مصالحہ ڈیا دا کھلارن۔ ایہہ ویکھو، ایہہ کنک ناظرین ذرا پانی دی مار پئی دی ایہنوں، تے پہلاں مصالحہ پایا تے ہن آ ڈسلا فیر تھوڑا پا ہری مصالحہ۔ ایہہ ویکھیا جے، جتی لاہی دی اے تے مصالحہ ڈیا دا کھلارن۔ ایہہ ساڈے روڈ اے پنڈ دا وی، تے روڈ پہلاں تاں صحیح سی، ہن ٹٹ گیا دا۔ ایہہ ٹریلا آیا دا، اوہ وی انشاءاللہ تہانوں اگے جا وکھاواں گے۔ پل ٹٹا دا، اگے پانی جاندا پیا اُتوں دی۔ تے ایہہ ٹریلا ہو سکدا لنگھ جا اتھوں وی کہ نہیں۔ ایہہ فیر ایس طرح مصالحہ پائی دا، ایہہ نال تورا اک بنھیا دا تے اُدھروں ای ایہہ جھولی اے بنائی دی تورے دی۔ تے ایہہ تورا وچ پا کے مصالحہ تے فیر کھلارے گا انشاءاللہ۔ بدل بدل سی تے کار تے لیاندا سی ایہہ دھر کے، چلو کنیاں شنیاں تے بندہ وچ رکھ لیندا۔ رات دی بارش لتھی دی سی، ہن بند ہوئی اے تے ہن مصالحہ میں کہیا چلو پا ہریے۔ تھلے ڈُل گیا جی۔ ہاں۔ ایہہ ویکھیا، فیر کھلارن لگا مصالحہ۔ ایہہ نال ڈیری فارم اے تے ڈنگر تاں ہن ویسے گھٹا ہٹدے نیں، چاچو میرے the dairy farm اے۔ ایہہ وی انشاءاللہ تہانوں کسے ویلے وزٹ کراواں گے۔ تھوڑی دھپ لگدی اے تے فیر ذرا اندر صحیح ویڈیو بنے گی۔ ایہدا اندروں وزٹ کراواں گے۔ ہور وی اپنے انشاءاللہ ڈنگر شنگر وکھاواں گے تہانوں، ڈیرا شیرا۔ تے ناظرین، بس ذرا لائک لوئک کر دیا کرو یار۔ ایہہ صرف ایہہ پنڈ دیاں یاداں تازیاں ہوندیاں نیں، یاداں تازیاں کرن واسطے پرانا ماحول کلچر اپنا ہی وکھانے پئے تہانوں۔ اوہ سامنے امروداں دا باغ اے۔ ایہہ روڈ اے ساڈے پنڈ دا تے ذرا ٹٹ ٹٹ گیا دا ہن۔ ایہہ روڈ تے ویکھو پانی کھلوتا دا۔ ایہہ نالا، پانی آندا وا نالے دے وچوں دی۔ پانی آ رہیا۔ ناظرین، جیہڑا وی کوئی ویڈیو بنانا چاہندا دوست، جیہڑا وی شوقین اے ویڈیو بنان دا، اوہ ساڈے نال رابطہ کرے۔ انشاءاللہ اسیں ویڈیو بناواں گے اوہدی تے اپنے چینل تے انشاءاللہ تعالیٰ کاسٹ کراں گے۔ نمبر ساڈا لکھ لو، 0309 8257202۔ ایہہ نمبر بول رہے آں، 0309 8257202۔ جیہڑا وی کوئی ویڈیو بنوانا چاہندا اے، کسے قسم دی کوئی ویڈیو بنوانا چاہندا اے، کوئی اپنے مال وچھے ڈنگراں دی کوئی وی ویڈیو بنوانا چاہندا اے تے انشاءاللہ ساڈے نال رابطہ کرے، اسیں اوہدی ویڈیو بناواں گے تے اپنے چینل تے کاسٹ کراں گے انشاءاللہ۔ رات دی بارش ہوندی پئی سی تے روڈ تے کھلوتا دا پانی۔ تے ہن ذرا آیا ہاں باہر، وزٹ وزٹ کیتا پیلیاں دا، مصالحہ مسولہ کھلاریا۔ ایہہ نال واپڈا دا دفتر اے، نال پراں مدرسہ اے بچیاں دا، اوہ وی انشاءاللہ تعالیٰ تہانوں وکھاواں گے۔ ایہہ ویکھو واپڈا دا دفتر اے، اوہ نال پراں مدرسہ اے۔ اوہ وی انشاءاللہ تعالیٰ تہانوں مدرسے دا وی کسے ویلے وزٹ کراواں گے، بچیاں دے پڑھدے نیں اوتھے۔ ایہہ بارش دا پانی آ رہیا۔ ایہہ بارش بند ہوئے نوں تقریباً گھنٹہ ڈیڑھ ہو گیا تے ہجے تک ویکھو نالا فل ہو کے آندا پیا۔ بارش وی زیادہ نہیں ہوئی۔ اوہ سامنے جھوٹا کھلوتا دا نال ریڑھا اے تے اوہ دوست پٹھے وڈھدے پئے نیں، اوہناں نے لد کے تے اوہدے تے کھڑنے نیں۔ اوہ جھوٹے دا بڑا فائدہ ناظرین اے، پانی ہوئے، جو مرضی چکڑ ہوئے، پیلی دے اندر ای کھڑدے نیں تے لد کے تے لے جاندے نیں۔ اوہ ڈیرا اے اپنا ماشاءاللہ۔ اوہ دوست نیں سٹلاں وڈھدے وڈھدے ہن ویہندے پئے نیں اٹھ کے، منہ چک کے ادھر ادھر کدھر ویکھ جانا ہن۔ ایہہ داتر دے وچ اک سٹالے وچ کنک اے تے اوہدی وجہ نال داتر لان والا ہو گیا۔ ہن جیہدی وجہ نال صحیح نہیں وڈھے جا رہے۔ ہن انشاءاللہ لاہنے آں، تہانوں دسنے آں کس طرح لائی دا داتر۔ ایہہ ہر 10-15 منٹ بعد لاہنا پیندا داتر، تے فیر وڈھے جاندے، صحیح تیز کیتا جاندا اے۔ ایہہ ویکھو، ایہہ تقریباً 5 توں 7 منٹ لگے نیں تے پٹھے ویکھو کنے وڈھ دتے نیں۔ داتر نال بڑا فائدہ اے تے جلدی ہوندی اے ذرا بڑی۔ داتری نال اینے پٹھے وڈھدے گھنٹے، 2، 2.5 گھنٹے لگ جاندے نیں۔ ایہہ ہن اک بندے نے لدی جانے نیں تے اک جنا وڈھی جانے نیں تے دستی کم ہوندا اے۔ اوہ ہن چلا فیر مصالحہ لین ہور، بارش بند ہوئی تے میں مصالحہ مسولہ پا ہڑیے کنک نوں۔ ایہہ ہن ایس طرح پہلاں صاف کر کے داتر تے فیر ایہنوں ذرا ہور تیز کرنے آں تے فیر وڈھے گا۔ ایہہ فیر اساں بہہ کے داتر تے پیر رکھ کے اک ایس طرح تیز کیتا جاندا اے۔ ایہہ داتر واسطے دو بندیاں دا ہونا ویسے ضروری اے، کیونکہ ایہہ داتر تیز ہو رہیا۔